خالق کائنات نے ارشاد فرمایا یا ایھا النبی جاہد الکفار والمنافقین جاہد الکفار والمنافقین واغلظ علیہم. خالق کائنات نے فرمایا اے نبی جہاد کرو کافراں نال تے منافقاں دے نال تے انہاں تے سختی کرو. قرآن آکھے کہ کافراں نال جہاد کرو, قرآن آکھے انہاں نال جنگ کرو, قرآن آکھے انہاں نال جناب اعلیٰ سختی نال پیش آؤ. تے ساڈے مسلم حکمراناں دیاں ساریاں نرمیاں یورپ واسطے, ساریاں نرمیاں امریکہ واسطے, ساریاں نرمیاں دین دشمناں واسطے, غزہ دے جناب اعلیٰ قاتلاں واسطے, غزہ دے مسلماناں دے مجرماں واسطے, ساریاں نرمیاں تے سختیاں جناب انہاں مسلماناں واسطے, سختیاں جناب اعلیٰ کدی جناب پنجابی واسطے, کدی سندھی واسطے, کدی مہاجر واسطے, کدی بلوچی واسطے, کدی پٹھان واسطے, کدی افغانی مسلمان واسطے. کیڑیاں گلاں ہوئیاں تہاڈیاں سختیاں اپنے واسطے, نرمیاں غیراں واسطے, تے گلاں کر دیو کہ اسی عاشق رسول ہاں. عاشق رسول نال جناب اعلیٰ لہجہ نہیں ہوندا کہ جناب جدوں لڑن دی واری آوے امریکہ نال, لڑن دی واری آوے جناب اعلیٰ انڈیا نال, اس ویلے تسی آکھو ہم امن چاہتے ہیں. لڑن دی واری آوے افغانیاں نال, بلوچیاں نال تے ماڑیاں نال, تسی بدماش بن کے پہلوان بن کے جناب میدان اتر آؤ. ایسے بندیاں نو میں میدان احد وچ لے جانا چاہنا وا. آؤ صدیاں پہلے احد دی جنگ شروع ہون تو پہلے ایویں صفاں بنیاں ہوئیاں سن, صفاں بن رہیاں سن تے ایک صف دے وچ آ کے حضرت عبداللہ بن جہش نے اپنے بیلی تے سجن تے یار حضرت سعد ابن ابی وقاص نے کہا یارا سواری تو تھلے اتر, قبولیت دیاں گھڑیاں نے دعا کر لی. جویں جگری یار کوئی جاؤ محاذ دے اوتے پتہ ہے ہن پتہ نہیں کی نتیجہ نکلنا ہے. کدی کو فوجی بارڈر دے اوتے ڈیوٹی دین گیا ہوئے تے فائرنگ چل رہی ہوئے تے جگری یار بیٹھے ہون, اوندے کولوں پوچھو کہ اس ٹائم کیفیت کی ہوندی ہے کہ پتہ نہیں ہن کیڑی گولی آئے تے لگ جائے, سیم ہوئے پتہ نہیں ہے کہ اینڈ کی ہونا ہے. این اس ویلے حضرت سعد بن ابی وقاص دا ہاتھ پکڑیا تے جناب تھلے اتار کے انہیں کہ یار دعا کریے. ہن دعا پاکستانیاں تے پنجابیاں والی تے نہیں ہے نا کہ جڑے آکھن گے جناب ربا گھر چھوٹا ہے بڑا گھر دے دے, گڈی نکی ہے وڈی دے دے, بینک بیلنس پیسے تھوڑے نے تھوڑے زیادہ دے دے. اے دعاواں صحابہ دیاں نہیں, صحابہ جنہیں آپ اچھے انہاں دیاں دعاواں بھی اچھی. حضرت سعد کہتے ہیں میرے مالک اج میرا کسے تگڑے دشمن نال واسطہ پوئے, بہادر دشمن نال لڑدیاں میں جناب انہوں مار دیاں, اون دے سامان جنگ تے قبضہ کراؤں دی سواری تے زرا تے اون دے باقی جناب اعلیٰ سامان نو لے کے غازی بن کے زندہ سلامت مدینے جاؤں. جدو دعا کی تھی حضرت عبداللہ کہنے لگے آمین یا اللہ میرے یار دی دعا قبول فرماؤ. اور کہنے لگے یار آجے میں دلوں دعا کی تھی ہے میری واری بھی انجی دعا کری, اندروں آمین آکھی تے دعا شروع کی تھی ہے یا اللہ اج میرا بھی کسے تگڑے کافر نال مقابلہ ہوئے تے میں بڑی دلیری نال لڑا, میں انہوں بڑا سخت جناب اعلیٰ مقابلہ کرا حتیٰ کہ لڑدیاں اوکھا ہو کہ میرا دشمن میں نو شہید کر دے وے. جدو میں شہید ہوا میرا دشمن سواری تو تھلے اتر آئے, اتر کے میرا نک کٹ دے وے. بس جناب اعلیٰ اتنی گل کرن واسطے آیا. آج کوئی بندہ جیڑا ساڑے کے گل کرے مولوی صاحب لڑتے پہندے لیکن انگے دشمن بڑا تگڑا ہے, لڑتے پہندے لیکن انہاں کل جناب ٹیکنالوجی بڑی جدید ہے, لڑتے پہندے انہاں کل اسلحہ بڑا جدید ہے. میں کہ یار اسرائیلیانوں نکو نک کرن واسطے تے راکٹ لانچر بھی بڑے سن, گائیڈڈ میزائل بھی بڑے سن, ساریاں چیزاں جناب دا 10% تسی اشر دے طور تے دے دیں دے وہی جناب بڑا سی. لیکن گل ساری ہوئی ہے جو علامہ اقبال رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا کہ بزدلہ نو کون سمجھائے کہ چڑھتی ہے جب فقیر کی سان پہ تیغے خودی. چھریاں جی تیز کر دے سان ہی کہہ دے, داتریاں وغیرہ تیز کرانے ہو جنہیں دے انہوں سان ہی کہہ دے. چڑھتی ہے جب
فقیر کی سان پہ تیغے خودی چڑھتی ہے جب فقیر کی سان پہ تیغے خودی ایک سپاہی کی ضرب کرتی ہے کار سپاہ. جناب اعلیٰ صحابی دعا کی کر رہے آئے میرے مالک میرا دشمن اتر کے میرا نک کٹ دے وے. انہاں لوگاں واسطے گل کر رہے ہیں جڑے کہندے نے جی اسی ماڑے ہاں فلانا بندہ تگڑا ہے لبیک نال کھڑے تے ہوندے لیکن فلانا گنڈا ساڑے مقابلے چے فلانا بدماش ساڑے مقابلے وچ. کئی کہندے نے حضرت صاحب برادری وچ نک رکھنا پیندا ہے علاقے وچ نک رکھنا پیندا ہے. صحابی دس رہے آئے دعا منگ رہے آئے یا اللہ دشمن میرا اترے تے میرا نک کٹ دے وے. نک کٹن تو بعد میریاں اکھاں کٹ دے وے میرے کن کٹ دے وے میرے ہتھاں پیراں دیاں انگلیاں کٹ دے وے. یا اللہ قیامت دا دن آوے جدو تو آواز دے اٹھو میرے بندے ہو نکلو قبراں وچوں تے حساب دیون آو. یا اللہ میں آواں حساب دیون رب سچیا میریاں اکھاں نال لاون میرے کن نال لاون میرا نک نال لاوے میں ہتھاں پیراں دیاں انگلیاں بغیر جدو میزان تے آواں حساب دین واسطے رب آ گیا واں لے حساب تے تو حساب تو پہلے میرے تو پوچھے میرے بندے میں تینوں نک دیتا سی اکھاں دیتیاں سن ہاتھ پیر دیتے سن کتھے چلے گیا کہ میں اکھاں جو دیا فی کا وفی رسول کا. یا اللہ سب کچھ تو دیتا سی میں دے آیا ہاں تیری محبت تیرے نبی دی محبت دے اللہ اس پیغام دے کے دعا کر کے نبی پاک دا صحابی شکرگڑھ دے مسلمان نو سمجھا گیا کہ جکر یار دے نام دا ملے تانا جھولے پالئیے تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی ہو جھوٹا لے لئیے پیچھا ہٹیے نا تاجدار ختم نبوت. صحابی دعا کر رہے ہیں میرے مالک میں جس ویلے دعا کرا تو آنکھیں میں دعا کرا مالک میں سب کچھ دے آیا تیرے واسطے تیرے نبی واسطے جو دے فی کا وفی رسول کا. یا اللہ میں نو جھوٹا نہ کری بس اس ویلے میری تصدیق کر دے کہ میرا بندہ سچ کہہ رہا ہے. او معاشر آلے ہو انہیں ریاکاری نہیں کیتی دکھاوا نہیں کیتا دنیا نو دکھان واسطے سارا کچھ نہیں کیتا انہیں جو کیتا ہے میری خاطر کیتا. توحید تو یہ کہ خدا حشر میں کہہ دے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے ہے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے ہے. قیامت دا دن آنا پاکستان دے جناب اعلیٰ وزیر اعظم صدر آرمی چیف سب کٹہرے دے وچوں آن گئے. قیامت دا دن ہونا ہے محمد بن سلمان تو لے کے اون دی کیبنٹ کٹہرے دے وچ ہوئے گی. قیامت دا دن ہونا ہے طیب اردگان تو لے کے جناب اعلیٰ سارے مسلمان کٹہرے دے اندر ہون گے. او بچہ یمن دا
جنہ پیو دے سامنے جناب بک تو فاقہ کشی تو جان دے رہے آئے جنی تصویر تے ویڈیو نے دنیا نو ہلا کے رلا کے رکھ دیتا اس بچے دا گریبان تے اس بچے دا ہاتھ تے انہیں دا گریبان ہونا ہے انہیں کہنا مالکا انہیں کلو پوچھتے صحیح اربا کربا دے اسلے بڑھا کے جے قبلہ اول واسطے بھی نہ لڑے جے ساڑھے واسطے بھی نہ لڑے ساڑھیاں بیٹیاں بہنہ واسطے بھی نہ لڑے غزہ دے انہاں شہیدہ دیا روحاں بھی ہون گیا او بھی آکے انہاں دے گریبان نپڑ گیا جنہاں دے بدن زمین تے بارود لگن دی وجہ تو فضاواں دے اندر اٹھ گئے کئی سو فٹ اٹھتے جناب اعلیٰ فضاواں دے اندر انہاں دے ہاتھ جنہاں دے گریبانہ میں چھوڑ گئے اوے ظالمو دنیا دیا طاقتور فوجاں توڑے کھولو ہیں دنیا دا اسلحہ جدید توڑے کھولو ہیں نائٹ ویئر جناب تیارے توڑے کھولو ہیں پھر قبلہ اول دا باسی مارے آ جائے قبلہ اول دا ہمسایہ مارے آ جائے پھر جناب اعلیٰ غزہ دیا بیٹیاں ماری آ جائے پھر اپنے پوتریاں تے دوتریاں دیا لاشاں دفناور تو پہلے اس خاندان دا بڑھا بابا انہاں نو قبر چتارن ویلے آکے میرے بچے ہو جدو قبر چ حضور آون ساڑا سلام کہنا میرا دادا کہہ رہا سی میں نو تواڈے نال بڑی محبت ہے حضور میں تواڈے نام تو صدقے اساں مر جاواں گے لیکن وہ دھرتی نہیں چھڈاں گے جتے تسی 1.25 لاکھ نبیاں نو نماز پڑھائی لیکن یا رسول اللہ تواڈی امت نے ساڈے نال بے وفائی کیتی ہے جڑے سانو بچا سکدے سانو بچان کوئی نہیں آیا دسو اے مسلمانوں کی جواب دے بڑے ہائے افسوس سینہ چھلی ہو گیا 3-4 دن پہلے جس ویلے وزیر اعظم صاحب تے آرمی چیف صاحب تے وڈے وڈے وزیراں مشیراں دیاں فوٹو لگیاں تے خبر آئی جناب ڈیجیٹل دہشت گرداں نو منہ توڑ جواب دے آنگے میں کہ پتہ نہیں کی جواب ملے گا تھلے لکھیا ڈرامے بڑھاواں گے فلماں بڑھاواں گے کوئی ہائے افسوس کوئی رانو آکھے و ظالمو تسی ڈرامیاں واسطے تے نہیں سی جمے تسی فلماں واسطے تے نہیں سی جمے تسی ترانے کٹن واسطے تے نہیں سی جمے تے اربا خربا دیا چیزاں تو انو اس قوم نے جناب اللہ تعداد ٹیکس دیتے ہیں اپنی کمائی دے وچوں 17.5% جی ایس ٹی دیتا آکے جناب تسی تگڑے ہو جاؤ اوکھے ویلے دین واسطے لڑن جو گے ہو تے تسی لڑن تو انکار کر دیتا ہائے افسوس قیامت دا دن ہونا ہے اقبال بھی تواڈا گریبان نپ کے تانوں رب دے اگے کھڑا کرے گا کہ میں تے اس واسطے اس پاکستان دا خواب ویکھیا سی جڑا مسلماناں واسطے جناب اعلیٰ ڈھال پڑے گا انہاں نوں بچاوے گا مینوں کی پتا سی یہ انج دے ظالم نکلن گے کہ یہ مصرع لکھ دیا کس شوق نے محراب مسجد پر یہ مصرع لکھ دیا کس شوق نے محراب مسجد پر یہ ناداں گرے گئے سجدوں میں جب وقت قیام آیا یہ ناداں گرے گئے سجدوں میں جب وقت قیام آیا قیامت دا دن ہونا ہے اے بھی ہونے نے تے اسے قیامت دے میدان لے اندر حضرت عبداللہ بن جہش بھی ہونے جنہاں نک کٹان اکھاں کٹان تے کن کٹان دیاں دعاواں منگیاں او بھی ہون گے قیامت دا میدان ہوئے گا تے حضرت مصعب بن عمیر بھی ہون گے اسے جنگ احد دے اندر جنہاں نو حضرت امیر حمزہ علی قبر دفن کیتا گیا او لڑکا جڑا اپنے دور وچ مکے دا سب تو فیشنیبل لڑکا سی اسلام قبول کرن تو پہلے جڑا سویرے جوڑا پاندا ہے شامی لا دیندا ہے شامی پاندا سویرے لا دیندا جدوں کلمہ پڑھیا ماں ناراض ہو گئی کپڑے بند روٹی بند خرچہ بند تے اگے کہندا ہے ماں ہر شے بغیر گزارا ہو سی حضور دے دین بغیر گزارا نہ ہو سی سب تو پہلے
میرے آقا دی ہجرت تو بھی پہلے مدینے وچ حضور دے حکم نال معلم بن کے آون والا او بچہ سال بعد جدو اپنے نال کافی سارے بندے کلمہ پڑھا کے حضور دی بارگاہ وچ لے کے آیا تے او جڑا صبح شام جوڑے بدلدا سی جڑا آلہ خوشبو لا کے جدو گلی چ لنگدا سی گھر بیٹھے بندے کہندے سن لگدا ہے گلی وچوں مصعب بن عمیر گزریا بڑی سونی خوشبو آ رہی اتنی مہنگیاں خوشبوواں والا تے جناب اعلی حضرمی جتی پاون والا انگلیاں تے گنے چند بندے عرب دے اندر ایسی مہنگی جتی پانے سن ہر بندے دے واسطے گل نہیں سی او آ رہا حضور دی نظر پئی پرانی ٹٹی جتی پاک کے مصعب بن عمیر آ رہے تے پرانا جا تہبند بنے آیا تے اتے پرانا جا کمبل دا ٹکڑا لپیٹیا تے ہاتھے سکی روٹی دا ٹکڑا کھاندے کھاندے حضور والا آئے رسول اللہ دی آنکھاں بھر آئیا فرمایا ساڈا مصعب بن عمیر ویکھو اسلام دی وجہ تو کس طرح دے حالات دا سامنا کر رہا او جدو شہید ہوئے کفن بھی پورا نہیں آیا ساڑھے استاد فرماندے سن اسلام تے کوئی بندہ گل کر سکدا کہ یار اسلام واسطے اسی سب کچھ دیتا اسلام نے سانو کتنی آزمائشاں دیتیاں ایک گل کر سکدے سن تے مصعب بن عمیر کر سکدے سن آج دا ملا پیر تے حاکم نہیں کر سکدا آج دا فوجی جج جرنیل ایک گل نہیں کر سکدا ایک گل کر سکدے سن تے مصعب بن عمیر کر سکدے تے جس ٹائم شہید ہوئے صحابہ حضور دی بارگاہ کہندے نے حضور کفن پورا کوئی نہیں مصعب بن عمیر دا سر کج دیاں پیر ننگے ہو جاندے پیر کج دیاں سر ننگا ہو جاندے کی کریے تے رسول اللہ نے فرمایا سر کج دیو کفن نال پیراں تے گھاس اڑ دیو اس حال وچ بھی جا کے حضرت مصعب بن عمیر اسلام دا گلہ نہیں کیتا اونچی بولو اسلام دا گلہ نہیں کیتا دنیا نو دس گئے کاف ککھاں دیاں کلیاں رہن کھڑیاں چونے دار حویلیاں ڈھے دیا دے کاف ککھاں دیا کلیاں رہن کھڑیاں چونے دار حویلیاں ڈھے دیا نے ویلے آکھڑے ساکھڑے لنگ جاندے او گلاں یاد سجن دیاں رہن دیاں نے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بس ساڑی اتنی گزارش ہے حق تے بڑھنا سی آج انہاں روندیاں بچیاں دے سر تے کوئی ہاتھ رکھ کے کہنا اسی تواڈے نال کھڑے ہاں اسی تواڈے چاچے ہاں تائیں ہاں اسی تواڈے نال ہاں آج انہاں بچیاں واسطے کوئی تے کھڑا ہوندا او جو بچہ اپنے جناب شہید بھائی دی لاش چک کے آ رہا ہے کہ جناب میں نو دفن کرن دی جگہ نہیں لبھی کدھرے میرے بھائی نو آ کے جنگل دے درندے نہ کھا جاوڑ جناب اعلیٰ کوئی تے ہوندا جڑا آ کے انہاں واسطے کمل کم آواز اٹھاندا بس ساڑی صرف اتنی گزارش ہے کہ قیامت دا دن ہونا ہے حضرت مصعب بن عمیر بھی ہونے نے حضرت امیر حمزہ بھی ہونے اے سارے رسول اللہ دے وفادار ہونے کوئی جواب ہے ساڑھے حکمرانہ کول اونچی بولو پھر کہندے نے دیکھے مولویوں نے بڑی سخت بات میں کہ گل مولویاں دی نیچے مولویاں چھڑ دو اے غیر مولویاں نو کسے داڑھی منڈے نو پکڑ لے کسے ایسے بندے نو جڑا جبے دستار والا نہ ہوئے کوئی پینٹا شرٹ والے نو پکڑ لے سینے چ رتی ایمان دی ہوئے اوندے کولو پوچھ کیا تیرے تے راضی بیٹھا تسی دسو اے مسلمانوں جیڑی حرکت غزہ دے مظلوم مسلماناں نال 57-58 اسلامی ممالک نے سوائے یمن دے ایک یمن واحد ملک ہے
جڑا ہر طرح دیا پابندیاں فیس کر رہے ہیں، ہر طرح دے دکھ فیس کر رہے ہیں، لیکن پھر بھی فلسطین واسطے لڑ رہے ہیں۔ انہاں تو بغیر کوئی تانوں نظر آندا ہے جڑا کوئی اپنی سلطنت تے اپنے مفادات نو دات لا کے رسول اللہ دے دین واسطے کوئی کر رہا ہوئے، کچھ کوئی نظر آ رہی؟ سب کچھ موجود بھی ہو۔ ساڑھے حضرت فرمانے ہوندے سن، اے ساڑھے ملک دے حکمران، کیا جج، کیا جرنیل، کیا وزیر، کیا مشیر، جدوں دیکھ دینے اپنے ملک زیادہ بے عزت ہو رہے ہیں، اے ٹر جان گے کیمرہ میناں دی تے میڈیا دی ٹیم لے کے، اے جی کعبے دا در کھل گیا، اندر وڑ رہے ہیں جناب تے آ رہے ہیں جی، بڑی گل ہے جی، دے واسطے کعبے دا در کھلیا، ریاض الجنہ بیٹھا ویڈیو بن گئی جی، بڑی بات ہے جی، انہیں حرم شریف وچ حاضری دیتی ہے، در کھل گئے نے۔ تے اسی عرض بھی کیتی ایک دفعہ مذاکرات تو واپسی میں کہ استاد جی جدوں جانے ہیں تو اس طرح دیاں وڈیاں گلاں کردے نے، وہ لگدا ہے وڈے عاشق رسول نے، تے اسی آندے ہیں اسی تے بالکل انہاں دے اگے معمولی ہاں۔ احسن اقبال خاص طور تے اپنی عبادتاں تے ریاستاں دے بارے وڈیاں وڈیاں گلاں کردا سی۔ اسی استاداں نوں پوچھے جی کی جواب دئیے، تے استاد فرمانے سن ہن جدوں ملاقات ہوئے نا تے کوئی ایویں دی گل کرے، انہوں کہنا اے نہ دس کہ کعبے دے در گیا ہے تے تیرے واسطے در کھلے نے تے تیرے واسطے ریاض الجنہ شریف کھلیا ہے، اے دس کہ ریاض الجنہ آلے واسطے تے او کعبے آلے واسطے کوئی ایویں دا کم کیتے ہی جیندے نال او راضی ہویا ہو، در تے تے ٹوری گئی۔ پھر ایک شعر پڑھ دے سن، بڑے کم نصیب تھے جو قرار تک نہ پہنچے، بڑے کم نصیب تھے جو قرار تک نہ پہنچے، در یار تک تو پہنچے، دل یار تک نہ پہنچے، در یار تک تو پہنچے، دل یار تک نہ پہنچے۔ او بے حکمرانو، او 900 کروڑ لا کے قذافی سٹیڈیم وچ میچ کراون والو، غزہ دیاں روندیاں بچیاں دے غم دکھاون دی بجائے میچ دے چھکے چوکے دکھاون والے ہو، او چواریو جوئے کران والے ہو، 27 مسجداں نو تالے لوا کے قذافی سٹیڈیم دے اندر 13,000 سیکیورٹی گارڈ لا کے میچاں نو پرموٹ کرن والے بزدلو، او ترانے تے ڈرامے تے فلماں دیاں گلاں کر کے جہاد تو نظراں چراون والے ہو، قیامت دا دن ہونا ہے، تسی میدان معاشر دے اندر مجرم بن کے کھڑا ہونا ہے۔ باقی رہی گل حضور دے دین دی، اینے کل بھی بلند جناب دنیا دے سامنے اپنا مقام رکھیا، ایندہ اج بھی بلند مقام ہے، ایک قیامت تک بلند رہے گا، کیونکہ بس رسول اللہ کا دین حسن کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول دین حسن۔ اے تے موقع نہیں سن نا سر لڑن دے، اے تے موقع نہیں سن آپس اختلافات کرن دے کہ فوج عوام نہ لڑ رہی ہوئے، عوام فوج نہ لڑ رہی ہوئے، نون لیگ پی ٹی آئی نہ لڑ رہی ہوئے، پی ٹی آئی نون لیگ نہ لڑ رہی ہوئے۔ آج تے موقع سی سارے حضور دے دین واسطے انج ہو کے کٹھے ہوندے، یار اپنی لڑائیاں بعد وچ لڑاں گے، اج قبلہ اول واسطے کٹھے ہو جائے، سانو آواز دیو، اسی اج بھی تواڈے نال کھڑے۔ ساڈے حضرت نے جدوں سقوط کشمیر ہویا خان صاحب دے دور وچ، جدوں 5 اگست 2019 نو باقاعدہ طور تے مودی نے کشمیر تے اپنا قبضہ کر لیا، تے ساڈے بابا جی نے ادوں فرمایا سی میں 15 لاکھ بندہ دین نو تیار ہاں، وزیر اعظم پچھلیاں گلاں بھی تیریاں چھڈیاں، چل تو حضور دے دین واسطے جہاد دا اعلان کر، اسی تیرے نال۔ اس وقت دے وزیر دفاع شاہ محمود قریشی صاحب، انہوں نے جدو تقریر کی تھی، مودی اللہ کی لاٹھی بڑی بے آواز ہے، وہ تم سے پوچھ لے گا، تو استادہ جمعہ نے خطبے فرمایا سی کہ قریشی صاحب مہربانی کرو،
قوم نو اس طرح دھوکے چ نہ رکھو، کھول کے دسو کہ بے آواز لاٹھی تے رب دی پوچھے گی اے جڑیاں غوری عبدالی شاہین آواز والیاں لاٹھیاں تانوں اللہ نے بنا کے دتیاں نے، اے کیڑے دن چلنی؟ انہاں دے چلان دا ویلا کدوں آئے گا؟ لہذا یہ غلط فہمیاں کوئی نہ رہے کہ خان صاحب ہوندے تے فلسطین جہاد ہو جاندہ، نہ میاں صاحب جیسے بندے کر سکتے ہیں، نہ زرداری صاحب جیسے، نہ میاں صاحب خان صاحب جیسے. یہ جدوں بھی کرنا ہے تواڈے جیسے محمد عربی دے کسے فقیر نے کرنا ہے تے قبلہ امیر المجاہدین دے کسے لشکر دے سپاہی نے اعلان کرنا ہے کہ الجہاد الجہاد لبیک لبیک. اے یاد رکھ لو کہ جہاد جنگاں دلاں نال لڑیاں جاندیاں، اے ہتھیاراں نال جنگاں نہیں ہوندیاں. دل ہوئے تے راکٹ لانچر دے نال بھی حماس والے اسرائیل نال لڑ پیندے، تے دل نہ ہوئے تے غوری تے عبدالی تے شاہین دے باوجود بھی اسی اپنی شہرگ واسطے بھی نہیں لڑ سکے. ایک نکی جی چڑی بھی پھڑ لو نا تے اون دی شہرگ تے چھری چلاؤ تے او بھی کم از کم اپنی اوقات جننے کی جوگی ہے پنجے پنجے مار دی ہے کہ نہیں؟ چڑی جوگی بھی غیرت کوئی نہیں. پورا کشمیر ساڑھے ہتھوں نکل گیا، شہرگ ساڑھے ہتھوں نکل گئی، 2-3 جمعے دھوپ لوائی، آدھا گھنٹہ دھوپے کھڑا کر کے گل ختم، رات گئی بات گئی. اے تسی چاہندے ہو کہ جناب ملک دے اندر نظام چلدا رہے؟ اج بھی وقت حضور دے دین والے پاسے واپس آ جاؤ. کھڑے ہوو گے دین نال؟ پکی گل ہے جی؟ لبیک دا ساتھ دیو گے انشاءاللہ؟ حضور دے دین واسطے کھڑے ہوو گے انشاءاللہ؟ اور یاد رکھنا کم حضور دے دین نے دین نو جنہیں کنڈ کیتی ہے کدی عزت اللہ نہیں ہو سکتا، جنہیں بھی کیتی. ساڑی صرف یہی گزارش بزدلی ذلت اگے ودھنے چ عزت ہے. میرے مصطفیٰ کریم دی تلوار دے تے لکھیا ہے سی وفی الاقبال مکرمت وفی الجبن عار، کہ بزدلی ایک ذلت ہے، آگے بڑھنے میں عزت ہے. مارتے جانا ہے، اقتصادی پابندیاں لے کے مرو، معیشت دی زبوں حالی دی وجہ تو مرو. جڑا حال تسی کیتا ہویا ہے، درختاں دی جویں کٹائی چل رہی ہے تے نویں درخت نہیں لگ رہے، گرمی دی شدت نال مرو. جویں پانی ویچ کے تسی انڈیا نو اس وقت دا صدر ایوب راوی دا پانی ویچ گیا، ستلج دا پانی ویچ گیا تے او اپنے انجام نو پہنچیا. مشرف اپنے ہتھاں دے نال عافیہ صدیقی ویچ گیا، اپنے ہتھاں نال جناب سیاچین ویچ گئے، سلالہ چیک پوسٹ دے جناب شہیدان دے خون ویچ گئے. او اپنے قبر دے جہنم میں چلے گئے، اپنے انجام تک پہنچ گئے. جڑے بچے بیٹھے نے اسی انہاں نو کہہ رہے ہاں او خدا دے او بندے ہو، ساری زندگی زندہ نہیں جے رہنا، کم از کم کچھ حضور دے دین واسطے کر جو. ساڈا کم ہے تانوں مومنانہ مشورہ دینا. سابق ڈی جی آئی ایس آئی ایک موقع تے اس وقت بابا جی کو ملاقات ہوئی غالباً فیض آباد، انہوں نے کہا جی تواڈے لہجے بڑے سخت ہوندے نے ساڈے بارے، تسی ساڈے جناب ہر ویلے او سخت قسم دے ریمارکس دیندے ہو ساڈے بارے. استادہ نے فرمایا جھلیا سانو تیرے نال کوئی جھگڑا ذاتی اناد نہیں، اسی تیرے نال سخت گل تاں کرنے ہاں کہ چلو پچھلی صفحے صحیح کم از کم تینوں اتھے جگہ ملے جتھے اگلی صفحے صلاح الدین ایوبی کھڑا ہو. اے تانوں بار بار جڑا اسی کھچتے تروندے ہیں نا تانوں جذبہ جہاد بیدار کرن واسطے کہ اس طرح مجاہداں دیاں ہوندیاں نے، بزدلاں دیاں اس طرح نہیں ہوندی. ایہی پیغام اسی اپنے وزیر اعظم نو، صدر نو، وزیر دفاع نو دینا چاہنے ہیں کہ جناب کعبے دے وچ کھڑے ہو کے فوٹوਆਂ لوان نال اس طرح نہیں بچنیاں کہ جناب بہت ساریاں تصویراں کعبے تے حرم وچ آ جان تے بندے دی عزت بچ جائے. انج نہیں ہوندا. ایک بندے دی فوٹو کسے بھی نہیں ویکھی کہ اودی شکل کیسی ہے، صرف انہیں نقاب تصویر لائی ہے. آج بھی کسی بچے کو پوچھو یہ کون ہے، وہ آکھے گا اے حماس دا ابو عبیدہ ہے. اور صدیاں بعد ایک بندہ جہاد دے رستے تے چلے، مالک اوندا نام اونچا کر دیندے نے، تسی تے وڈیاں کرسیاں تے بیٹھے ہو، مالکاں نے اس گمنام کمانڈر دا نام نہیں مرن دیتا، تہاڈا نام کیویں مرن دے گا؟ کوئی دین نال کھڑے تے ہو. یاد رکھو اس طرح حضور دے دین وچ نے دین بغیر کوئی عزت. آسٹریلیا دے جزیرے سرے محل تے باہر دے جناب اعلی ایون فیلڈ دے کسے بھی جناب عمارتاں دے اندر کوئی عزت جدوں بھی ملنی ہے پاک محمد عربی دی غلامی ہے. اچھی بولو. میں نہیں کہہ رہا، ممکن ہے کسی نو جناب گل بڑی عجیب لگے،
کہ جناب تے جھلیاں دا جناب لشکر ممتاز قادری والے اے جناب علم الدین دیاں گلاں کرن والے انہاں نوں کی پتا کامیابی ہے پیسہ کٹھا کر لو کامیابی ہے جناب بڑا محل بنا لو میں آکھاں گا کوڑی لگے گی گل وارث شاہ سرکار فرماندے کئی بے عقلا بازی کئی بے عقلا بازی جت جاندا کئی عقل والا بازی ہار دائی وارث نہ کر بان تو وارث دا رب بے وارث کر بار دائی تاجدار ختم نبوت اللہ تعالیٰ اپنے کرم اللہ بس میں مختصر ایک جملہ بس پیش کرا جس بندے نو اپنے پتر بھائی عزیز سارے پیارے ہون انہوں پتہ ہونا چاہیے حضرت امیر حمزہ ہو جنہوں میرے نبی نے فرمایا جنہیں میت رسول اللہ نے رو کے فرمایا یا امی یا حمزہ یا اسد اللہ واسد رسول ہی اے میرے چچا حمزہ اے اللہ دے شیر اللہ دے رسول دے شیر جیندی لاش دے رسول اللہ نے اے جملے بولے ہون او کریم اپنی جان دا نظرانہ دے دے ان دے جگر دے جناب ٹکڑے ہون او جناب اپنا سب کچھ قربان کر جان حتیٰ کہ فتح مکہ دے موقع تے رسول اللہ نے جدو عام معافی دا اعلان دے دیتا کر دیتا اس موقع تے حضرت امیر حمزہ دی شہزادی جدو سامنے تے گزریاں رسول اللہ نے فرمایا علی امیر حمزہ دی بیٹی نو میری اکھاں تو اجل کر کے لے جا اے نہ ہوئے دوبارہ میرے سامنے آئی تے میں مکے دے اندر انہیں قاتلہ واسطے قتل عام دا اعلان کر دیا او امیر حمزہ جنہوں رسول اللہ نے اتنی محبتہ دے نال جناب استہ دیتیاں او امیر حمزہ اپنے جگر دے ٹکڑے بھی اسلام واسطے پیش کر دیں تے آج اسی یار گل بھی جہاد دی کر دیں ہویا ساڑھا لت کم جائے دل کم جائے آج گل کر دیں جہاد دی تے دور دی گل ہے پیپسی تے کوک تے کے ایف سی نو چھوڑ دیں اسرائیلی مصنوعات نو چھوڑ دیں تے نیسلے نو چھوڑ دیں لوکاں نو موت پہ جائے تے گلہ کرن ہم بھی عاشق رسول ہیں اے گلہ مومنہ نو زیب نہیں دے دیا اے گلہ عاشقہ نو زیب نہیں دے دیا کھڑے ہونے حضور دے دین لال انشاء پکی گل ہے جی نماز پڑھنی انشاء پنجے پڑھنی ہے قرآن نال محبت کرنی ہے تلاوت کرنی ہے روزانہ کرنی ہے انشاءاللہ ماں پیو دا احترام کرنا ہے انشاءاللہ اپنے بچیاں نو روز کوئی جہاد دی گل سنانی ہے انشاءاللہ مولا حسین دی غلامی تے آپ دی محبت تے اہل بیت اطہار دی عقیدت تے صحابہ کرام دے نال وفا تے محبت تے عقیدت اے اپنے بچیاں نو سکھانی ہے انشاءاللہ تاجدار ختم نبوت یاد رکھنا گلاں انہاں دیاں یاد رہندیاں نے جڑے دلیری نال دین دا پہرا دیندے نے صدیاں بعد بھی مولا حسین دے کردار دی وجہ تو دنیا کہہ رہی ہے بس آخری شعر مل کے پڑھی اور مک گئی تقریر کہ یا حسین ابن علی تیرا زمان یا حسین ابن تیرا زمانہ یاد ہے چھوڑ کے طیبہ تیرا کربل میں جان